جنے بشیر گجر آفچاک باسریا اور جنے سجادہ درست ساجد صاحب مہر صاحب کہہ رہے ہیں کہ کٹھے رال کے پڑھو اور جناب کٹھے رال کے میاں صاحب دا کلام تے میں وہ سخر اتھے شروع کرنا ہے کہ میاں صاحب داڑی دے نال چاڑو دے رہے چاڑو دے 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 نا دروازے دے نال سر ٹکرایا ہے تے پیرا شکل اندر زمنی سرکار دی قبر مبارک جو آواز آئی میاں محمد کے چانا ہے زیادہ در پیرا شکل اندر دمنی سرکار دی قبر مبارک جو آواز آئی میاں محمد کے چانا ہے کئی آخدے نے قبر والے کہہ دیندے نے قبر والے فیض دیندے نے اللہ تعالیٰ مہربانی فرماندا ہے اے تہاڈے سامنے مثال ہے سائیں سہیل میں سنبھالا میں ایک ککھ سا ککھاں تو بہت اولا کھڑی والے تیرے کرم نے اج مینوں لکھ کیتا کھڑی والے تو لکھ کیتا میں لکھ بن کے تیرے واسطے اجے تک نہیں ککھ کیتا وڈیا جگریاں والے سائیاں تو کرم اپنے تو نہیں وکھ کیتا کردا انج سردار کوئی میں تکیا ہی نہیں جی میں پیرا شاہ غریب دا پاک کیتا اللہ دے ولی فیض دیندے نے اللہ تعالی مہربانی فرماندا ہے تے سرکار میاں صاحب رحمتہ اللہ علیہ پیرا کلندر فرمایا میاں محمد کی جانا ہے تو سرکار میاں صاحب سخن لکھ دیں کیا فرما دیں کچھ بولی سرکار فرماندے نے میاں
صاحب رحمت اللہ علیہ رومی کشمیر آپ داڑی مبارک نال چاڑو دے رہے تھے ویکھیا کی تے کنڈ دے پیچھے ایک بندہ کھلوتے آ مشیر تو سرکار میاں صاحب فرمایا کی گل تینوں کہتے ٹینشن ہے آخدا ہے مینو تسی درویش لگتے ہو تو تہاڈی پیرا شاہ کلندر دمنیر سرکار بڑی گل منتے نے تو میرے واسطے کوئی دعا شروع فرماؤ میں بڑا وڈا غریب ہاں سرکار میاں صاحب رحمت اللہ علیہ پتا کی انہوں سخن دے جواب دیتا جہاز کیا فرما دے نے منگتے کولو والے درد مدا دی ہو سنگر